بابا جی، مولا حسین پاک دا جیہڑا وی عاشق اے نا، اوہدے آستے اج بڑی وڈی گل سنان لگے آں کہ ہتھ کٹ لئے مصر دیاں بیبیاں نے۔ سبحان اللہ۔ جدوں حسنِ یوسف نمودار ہویا، کرداں چلیاں ککھ نہ پتہ لگا۔ ایسا کیف تے ایسا خمار ہویا۔ او کجھ پتہ جے وچ میدان کربل کس دے حسن دا گرم بازار ہویا۔ او جنہوں طور تے موسیٰ وی نہ ویکھ سکے، اوہدا سامنے عین دیدار ہویا۔ ہر بندہ حضور نال عشق دا دعویٰ کردا اے، تے جیہدی میں گل سنان لگیاں، اس دعویٰ نہیں کیتا، اس جان واری اے۔ حسنِ یوسف وی ترسدا پیا ایتھے، موسیٰ نبی شیدا سنے طور دے نیں۔ ایتھے عین تجلیاں ذات دیاں، تے دائم جلوے حضور دے نور دے نیں۔ ایہہ مشہور ہے کہ کربلا اندر کیتا ہویا سی بند یزید پانی۔ لاشبہ اے واقعہ دید دا اے، نہیں سن دیوندے پین بے دید پانی۔ دراصل سنگ دلاں دے سنگ رل کے ہو گیا سی او پلید پانی۔ او تائیں حکم خدا رسول دا سی، او پیون جنتوں ساڈے شہید پانی۔ او نوحہ گری دے فرش دے فرش وچھے، نالے عرشیاں نے سینے سل کیتے۔ پرخاموش روانی وچ مار غوطہ، صابر پیر لکھاں نکتے حل کیتے۔ ایدھر رہیا نہیں کوئی حد بنہ، مولا میریاں بد کرداریاں دا۔ اودھر پیا دریا ٹھاٹھاں ماردا اے، او تیریاں رحمتاں بے شماریاں دا۔ اولا کی بذات الصدور تیتھوں، او توں اے خالق پیدائشاں ساریاں دا۔ صدقہ نبی محمد دا کج پردے، او جنہوں سجدا ای تاج سرداریاں دا۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ او جنہوں صد پردے، پردے عرش اتے، ماشاءاللہ۔ پردہ چکیا ای رمزاں ساریاں دا، ورفعنا لک ذکرک وچ شان جس دی، او جلوہ ریز مہتاب سرداریاں دا۔ او جوگی عرب دا خلق عظیم والا۔ سبحان اللہ۔ تے دارو بخشدا کل بیماریاں دا، وارث خاکیاں او آبیاں بادیاں دا، تے پکا ڈھاسنا نوریاں نعریاں دا۔ صدقہ سخیاں شہیداں مجاہداں دا۔ سبحان اللہ۔ کریں دور آزار آزاریاں دا۔ او صدقہ کرب و بلا دے صابراں دا، تے صدقہ صغریٰ دیاں بے قراریاں دا۔ سبحان اللہ۔ پردے مجھ مسکین دے رکھ مولا، صدقہ زینب دیاں پردہ داریاں دا۔ ماشاءاللہ۔ او صدقہ اکھیاں خون برساندیاں دا، صدقہ عابد بیمار دیاں زاریاں دا۔ صدقہ پیر شبیر دے صدقیاں دا، قاسم اکبر دیاں جاں نثاریاں دا۔ سبحان اللہ۔ دائم قائم قیوم قدیم راکھا، نازک نرم نوخیز کیاریاں دا۔ کیوں نہ پتھر وی ویہہ جائے وانگ پانی۔ وانگ پانی، جدوں سامنے کربلا دا حال ہووے۔ وطن دور تے گھٹ نہ ملے پانی، تے مونہوں کرنا وی نہ سوال ہووے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ کھلی فوج یزید دی کت گھیرے، بدھے پیر رسول دی آل ہووے۔ اک طرف عباس دے قلم بازو، کیا بات ہے، سبحان اللہ۔ گودی وچ بسمل اصغر بال ہووے۔ اتوں وقت نماز دا آ جاوے، بال بچہ وی ہوندا حلال ہووے۔ او سر عاشقاں رکھنا وچ سجدے، مہربان رب ذوالجلال ہووے۔ پرزے ہو جائے زمیں آسمان یکدم، پاک دامناں ول خیال ہووے۔ قیدی ہو کے شام نوں چلیاں نیں۔ واہ۔ ننگا جنہاں دا اک نہ وال ہووے۔ کئی دناں دی بھکھ تے پیاس لگے، اتے نیزے بتول دا لال ہووے۔ او تتی ریت تے تڑپدے ہون سید، دھپ غضب دی رت ہنال ہووے۔ ایدھر خیمیاں نوں شمر لائے بھائیں، ہتھ حکم یزید چنڈال ہووے۔ زینب آوے بھرا دی لاش اتے، تے لمی نیندرے پاک جمال ہووے۔ بے سر ویکھ کلبوت تے رہے صابر، دشمن دین نہ غرق پتال ہووے۔ قصب ویکھ لوے امت اپنی دے۔ ہائے ہائے۔ کیا بات ہے۔ او کدی اج بابا ساڈے نال ہووے۔ ماشاءاللہ۔ صدقے جان بھرا تے بال بچے، شالا دین نہ وچ زوال ہووے۔ کیا بات۔ دائم عاشقی صبر دی حد مک گئی، او دونا سیدہ شرف اقبال ہووے۔ شاید رب جو کر کربلا اندر، خونی مینہ شہادت دا وسیا اے۔ او صبر حوصلہ ویکھ کے عاشقاں دا، او صبر حوصلہ جگ تھیں نسیا۔ سبحان اللہ۔ او نبی علی تے زہرا دا پھل نوری، چڑھ کے نیزے دی نوک تے ہسیا اے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ نبی علی تے زہرا دا پھل نوری، چڑھ کے نیزے دی نوک تے ہسیا اے۔ امت نانے دی توں ہو قربان دائم۔ ہائے ہائے۔ او سدھا رستہ حسین نے دسیا۔ سبحان اللہ۔ کیا بات۔ مولا حسین نوں منن والے جنے وی، انہاں ویڈیو شیئر کرو تے کمنٹ چ دسو کہ شاہ نامہ کربلا دا اگلا پارٹ اسیں اپلوڈ کریے۔ جنہوں جنہوں پسند اے، اوہ کمنٹ چ ضرور دسے تے فیر اسیں اگلا پارٹ we ایہدا اپلوڈ کرنے آں۔